پانی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مردی اللہ توفیق بخش اللہ رب العزت آج دی مقدس معطر منبر علی عرفہ محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال سالانہ محفل میلاد مصطفیٰ علیہ حیات و وطن دے حوالے دے نال انعقاد پذیر اللہ کریم دی ذات پاک جملہ ممتاز امین حضرات دے انتظام کو قبول فرما آقا کریم دے لنگر یعنی اسی چون اللہ ڈیرو لنگر عطا فرما ذکر مقتدر مشائخین اعظم سادات کرام آقا کریم دی اعلی امجاد احفاد پاک اپنی نشستاں دے جلوہ آراہن ذوال احترام علماء کرام اساتذہ اعظم حفاظ کرام قرا حضرات ثنا خان حضرات اور آقا دے ذکر پاک دی سماعت واسطے تشریف فرما سائیں دے تمام سونے غلام چند دیر واسطے لب خوشی دا موقع نصیب تھیندا تے اللہ اسا سارے اپن دین دا فہم عطا فرما اللہ دی ذات پاک اسا سارے اپن دین دی کامل سمجھ عطا فرما رب تعالی دی ذات پاک نے اپنے مقدس کتاب قرآن مجید فرقانی حمید دے مذکورہ تلاوت کردہ آیات بینات دے اندر اپنے نبی کا ذکر کیتے پورے قرآن دا مطالعہ کرو پورے قرآن مجید کو پڑھو ورگردانی کرو پورے قرآن مجید کو تفصیل نال پڑھو خدا تعالیٰ دی ذات پاک نے مختلف مقام دیتے اپنے نبیاں دے ذکر کیتے بعض مقام دیتے خدا تعالیٰ دی ذات پاک نے جی میں نبیاں کو تخلیق کیتے جی میں نبیاں کو بنائے اللہ دی ذات پاک نے انہاں دے احوال اپنے قرآن مجید دے اندر تفصیل نال بیان فرمائے کیونکہ اساں سارے آقا دے ذکر پاک وچ موجود ہیں تے ساری محفل دا وی مقصد اکو کچھ ہوندے کہ اساں آون والے لوگاں کو مہماناں کو جڑے او لوگ وی آسن کہ جڑے کچھ جاندے نہ ہوسن پڑھے لکھے ہوئے ہوسن کہنا مدرسے وچ ویسن کہنا چلو جلے ساری محفل وچ آسن نا اساں انہاں کو آ کے اپنے پاک نبی دا ولادت دا ذکر چ سنے سوں تاکہ ساڈا اوہ کم پورا تھی ویسی جڑا اللہ دے قرآن دا کیونکہ جی خالق دی ذات پاک نے قرآن مجید دے اندر نبیاں دے سونے واقعات بیان کیتے اساں وی تاں اپنے پنڈال دے اندر آقا دے ذکر پاک دی محفل دے اندر اپنے نبیاں دے حسن و حامد کمالات حمیدہ اوصاف حمیدہ لوگوں کو سنا کے ایو کچھ دسنا چاہنے ہیں سارا طریقہ غیراں والا کہنی سارا طریقہ نواں کہنی اور سارے عقیدے دی شروعات اتھوں نہیں تھی بلکہ جتنا سارا عقیدہ ہے کی دی ابتدا اللہ دے قرآن تو ہے محمد دے فرمان تو ہے کیونکہ اللہ رب العزت دی ذات پاک نے مختلف مقام دوتے اپنے پاکیزہ اور برگزیدہ انبیاء دا ذکر کی دی تے انبیاء دا ذکر کرنا کوئی نوی گال دا کہنی اللہ دا قرآن ہے اللہ دی ذات پاک دا حکم ہے صحابہ کرام فرمین دینا سا سیدی پاک بارگاہ وچار کی دا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اساں اللہ دے پاک نبیاں دا ذکر کروں اللہ رب العزت دی ذات پاک سب کو انعام کیا دے سن اللہ دی ذات پاک سب کو کیڑی چیز دی خوشخبری دے سن اور اللہ رب العزت دی ذات پاک کیڑیاں چیزاں تو سب کو نوازے سن تا تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا تسا نبیاں دا ذکر کرو اللہ کریم دی ذات پاک تہاڈے وقت کو ضائع نہ کرے سی بلکہ رب تہاڈے ای ذکر والے وقت کو عبادت وچ لے چلے سبحان اللہ اللہ اکبر
خوش نصیب نے سے ایسا اللہ کریم دی جناب دے وچوں رب دی پاک بارگاہ وچوں اور اتنی وڈی جناب دے وچوں بڑا او بندہ خوش نصیب ہے جڑا آج بھی اپنی زبان دے نال اپنے نبیاں دا ذکر بیٹھا کرے سبحان اللہ بہت بہت کیونکہ آقا کریم علیہ السلام دی زبان اقدس ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو اے جملہ جاری تھیا کیا کوئی سرکار دے فرمان دے اندر کوئی شک کر سکے جڑا سائیں دے فرمانے چ شک کرے تو کو میں چھوٹی نہیں آہستہ جی آواز چاکنا چاہنا ہوندا ایمان وچ شک نہیں تے مگر میرا ایمان پیادے کوئی نہ ہوندے ایمان وچ شک نہیں اودے حلال ہی ہونے چ شک جڑا سائیں دے فرمان دے اندر شک کرے تے جڑا میرے مصطفی کریم دے فرمان دے تے ایمان رکھے نا اودی قسمت دے تے اج بھی ناز کرو اے او بندہ ہے جے کو اللہ نے نبی دی غلامی واسطے چون سبحان اللہ تعالی دی پاک نے آقا کریم دی پاک غلامی واسطے کو پسند کر لیا صاحب کرام فرمیندن اسا سائیں دی پاک بارگاہ وچار کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاں دے اندر ڈھیر سریا ماوات ہیں جنہ بالا کو جائے مگر اے دسو کہ پورے جہان وچ سارے تہاڈا کلمہ پڑھ سکدے آقا کریم دے تے پاک نے فرمایا نا جے کو میں چن ساں اور خود سرکار دی پاک واضح فرمان ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے احادیث مبارکہ ہیں جن دے بارے خود آقا دی ذات پاک نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انا حظکم من الانبیاء فانتم حظی سرکار دی ذات پاک نے فرمایا کہ تساں امتاں وچوں میں محمد تو کو چنے تے تساں نبیاں وچوں میں محمد کو چنے چلو ہی میں چھوٹی جی بات بھائی آج کراں چا آج بھی ساری وڈی ساری بستی ہے سارا وڈا سارا محلہ ہے کریا ہے آج بھی اگر اسا چاہنے ہیں نا کئی بندے کو اسا کوئی ممبر شپ دیو کئی بندے کو کوئی عہدہ دیو چا کئی بندے کو کوئی اسا وڈا سارا مقام دیو چا میرے خیال دے سارے بندے کو تسا پھول نہیں ویلے سارے بندے کو تسا ممبر شپ ہی نہیں ویلے دے ساری بستی جو تسا بندے کو چن دے وے جڑا اوندا اہل ہو سی نا ہو کو کہے نا کہے سو پیسو ہو کو دے سو جویں سارے کو تسا عہدہ نہیں ویلے نا بندے جو بندہ چن دے وے نبی سیں فرمیندن اللہ دی تے باقی ہر بندے دی زبان دے تو کلمہ پڑھن دی اجازت نہیں رہندا جے تو میں محمد چھوڑنا بس بل زبان ہوندی ہوندی بل کلمہ آمنا دے لا یہ دے واسطے اللہ کریم دے تے پاک نے مقدس کتاب قران مجید فرقان حمید دے اندر اپنے برگزیدہ انبیاء دا ذکر کیتا ہے انہاں دے تخلیقاں دا ذکر بھی کیتا ہے انہاں دی پیدائشاں دا ذکر بھی کیتا ہے انہاں دی ولادتاں دا ذکر بھی کیتا ہے سرے کے جادن انہاں دے جمن دا ذکر سبحان اللہ جڑن اللہ قران مجید وچ نبیاں دے جمن دا ذکر کرے تے اساں سنی چ کرو تے ول مر کر کیوں لگ ویندی ہے طبیعت خراب کیوں تھی ون لگ ویندی ہے ول طبیعت اچویں کیویں تھی ون لگ ویندی ہے پتا چل گیا اے اعتراض او کریں دے جے وچ بغض ہوندے اعتراض او کریں دے جے وچ حسد ہوندے کائیں ਤੇ ਜਿਹੜਾ ਸਹੀ ਨਾਲ ਠਰਾਂ ਨਾ ਲਾਉਂਦੇ ਨਾ ਆਦੇ ਵੇ ਕੱਲਾ ਤੂੰ ਨਾ ਕਰ ਨਬੀ ਮੇਰਾ ਹੀ ਹੈ ਮਹਿਰ ਲੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੱਲ ਆਕਬ ਦੇ ਜ਼ਿਕਰੇ ਪਾਕ ਵਾਸਤੇ ਨਾ ਕੋਈ ਦਲੀਲ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਕੋਈ ਤਾਕੀਦ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਕੋਈ ਕਿਤਾਬ ਦੇ ਵਰਕੇ ਬਲਾਵਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ ਅਗਰ ਆਪਣੇ ਈਮਾਨ ਤੇ ਆਪਣੀ ਅਕੀਦੇ ਦੀ ਇਬਤਦਾ ਦੀ ਬੁਨਿਆਦ ਰੱਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਤਾਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਕਿਤਾਬ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਅੱਲਾਹ ਹੈ میں یہ تفصیل آپ کی خدمت اچار کرنا چاہنا اللہ رب العزت کی ذات پاک نے جہاں دے اندر ڈھیر سارے تذکرے کیتے مگر معاشرے دے اندر ایک دو بھیڑی ہن جیڑیاں ایک نبی دے نکاح وچ آ گئیاں تے ایک ولی دے نکاح وچ جیڑیاں نبی دے نکاح وچ آ گئیاں وہ اللہ دے پیارے نبی ہن جنہاں نال سیدی حضرت زکریا علیہ السلام اور جیڑی ولی دے نکاح وچ آ گئیاں وہ پاکیزہ بی بی دا نام حضرت بی بی نہ آئی اور جڑی ولی نبی دے نکاح وچ آ گئی او بی بی دنا حضرت بی بی ارواح ہے او جڑی بی بی ارواح ہے انہاں دے نال نکاح کیتا نبی نے اور جڑی بی بی ہن نہ آئی انہاں نال نکاح کیتا ولی خوش نصیب حسین ایک جماعت را نبی خدا رب ذوالجلال دی ذات پاک نے انہاں کو کتنی عزت نال مالا مال کیتا ہے
بی حنا پاک انہاں دی بھی اولاد کہنا ہے حضرت بی بی اروا پاک انہاں دی بھی اولاد کہنا ہے اپ بھی رب دی پاک بارگاہ وچ دعاواں منگدے رہیا اپ بھی دعاواں منگدے رہیا اخر کار ای بی بی جڑی ولی ولی دے نکاح وچ آئی انہاں دے دل وچ اللہ دی تے پاک نے القا کیتا اپ فرما کر اولاد منگنا چاہندے ہو جولی کو آباد کرنا چاہندے ہو تو میں رب تعالی دی تے پاک دا حکم منت منو چاہتا ہوں صاحب اولاد اللہ اکبر اج اگر اسا منت منو چاہ بل خیال کیتا کرو فتوی شتوی نہ لائے کرو اسا ایویں منتا کہیں نہیں منے دے ساری دلائل قران نظر تو لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم اور میں تقریر شروع کی تھی ہنا بس ٹھیک ہے بھائی بس یہ تھوڑی جی دیر تک کیونکہ وہ سرائتی ہے ایک بات ڈڈم دی ہوندی ہے شادیاں ڈھیر ہوویں تا انہاں کو ٹائم کہیں نہیں ہوندا سبحان اللہ شادیاں ڈھیر ہوویں تا انہاں کو ٹائم کہیں نہیں ہوندا میرے خیال دے میلاد ڈھیر ہوویں نا خالی جا پورا سبحان اللہ اے جا تساں پھر کرے سو بیٹھے والی میں مہمان جا تک پہنچتے ویسا اجے ایک جا دے تے کچھ کا کے میری تانگ وچ بیٹھن چلو انہاں کو ایمان کی میں تھوڑی جی گل سنا دے سا تساں سر بھی میں کو توجہ دیو چا ایویں جلدی جلدی مدینے جو تھی آنے اللہ رب عزت ذات پاک نے قران مجید کے اندر فرمایا بنوائے منت منو منت بی بی من یا منن دی دے رہی خدا رب ذو جلال دی ذات پاک نے امید چلا بی بی رب دی پاک بارگاہ چار کیتا مولا شکر ہے تو سمے کو پھل پھول چلایا میری جھولی کو آباد چکی تو ہے مولا تیری پاک بارگاہ ایک بات عرض کرنی ہے امید تو ٹھیک ہے پر دیوا ہے پوتر سبحان اللہ او لڑکا اللہ دی ذات پاک نے کلام مجید دے اندر واضح طور تے فرمایا فلما وضعها قالت رب انی وضعتها انثى والله اعلم بما وضعت وليس الذكر كالانثى وانی سميتها مریم وانی اعیدها بك فذریتها من الشیطان الرجیم او جے لے پون دے یمن دا وقت آیا او پوتر نہ جمن تے تھی ریا سبحان اللہ تھی جب میں تھی نہ کی تے تبھی طبیعت بہتر ہا تھی مگر میرے مصطفیٰ دی سیرت تے عمل کہیں نہیں بیٹھا کرے گا جڑا تھی تے جمن تے خوش بیٹھا تھی وے ایویں سمجھائے ٹھر دئی بیٹھے محمد دے کلمہ سبحان اللہ سبحان اللہ اعلان کرے گا جے جمن دا وقت آیا پوتر نہ جمن سبحان اللہ سبحان اللہ جے بیٹی جمی دختر جمی دھی جمی آپ نے رب دی پاک بڑھ کے چار کی تا منگا پوتر دیتے ہوئے دی اللہ دیا تھے باپ نے فرمایا دی دیتے ہیں آپ نے فرمایا اللہ پوتر کیوں نہیں ہوئی دیتے فرمایا پوتر دیما مالک ہم کہا تیرے مطلق میں کوئی پتہ ہی میں تے کو پوتر دیمن پر میں رب دی جاتے پاک دی پاک بڑھ گاوی چھو سون میں تے کو پوتر کیوں نہیں دیتا دیا بڑھا تیرا آخا نہ مانے شریع بچے دی صحبت چھاویا بدنام زمانہ تھی ونیا تیری عزت خراب تھی ویا میں خدا دی قدرت دیکھ قیامت تک جی تیری بیٹی دا نام بلند روشن کرنا محمد چلو بیٹی آ گئی دختر آ گئی بیٹی آ گئی نام کیا رکھا فرما بھائی نہیں سمے تو رکھو آپ نے فرمایا چلو نام مریم رکھ سا میری ایک دعا قبول کرو فرمایا کیا فرما انی اویز آپے کا وصول رہی جاتا ہوں میرے شیطان ہے یہ کوئی بل بچا سوتے غور کرے وصول رہی جاتا ہوں میرے شیطان الرجیم قیامت تک جڑا ان دے خاندان دے افراد زبریت آمن انہاں کو بھی شیطان دے فتنے خدا دی قدرتی بچی اپنی پاک جمانی تک پہنچا آپ نے فرمایا ہن کیا کرا
اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا ہے سب تیرے خاندان دے لوگ کیا کرے نے فرمایا عالم ہیں مختلف دینی امور دے کام سارا انجام دے دے پن اپ نے فرمایا چوکے افراد ہیں فرمایا 600 لوگاں دے نام اج بھی تفسیر پڑھو یہ باتیں لکھی ہوئی ہیں 600 لوگاں دے نام لکھو قران دازی کرو جیندا نام دا کونا نکلے تھی ہو سبحان اللہ تو کرتی ہو جائے تھی جے قران دازی کیتا نے جیندا نام دا کونا چتو نے او اللہ دے نبیاں ای بی بی دے خالوان حضرت بی بی اروا دے گھر والے ہیں حضرت زکریا علیہ السلام سبحان اللہ زکریا علیہ السلام کو اپ نے بی بی بن کے دیتا اپ نے فرمایا یوں کرو اے بھنی جی ہے اے بیٹی ہے تہاڈی ایویں کرو ای کو اپنے کول چ رکھو اپ نے فرمایا کیا کرو اپ نے جی میں اللہ دے نیک بندے تو سائیں ہوئے نا رب دی پاک بارگاہ چ بلند پائے تے ہوئے ای بچی کو یوں بناؤ چا ابو ایتا سونے نبی اپ نے فرمایا بی بی پاک انہاں کے جی فرمایا سامنے کمرہ کھڑے ای کمرے دے اندر تھی بو غیر تو اپ نہ دیکھے سبحان اللہ غیر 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 لوگ چلے وینن بی بی کمرے دی صفائی کرے سبحان اللہ ایک دن ہمارا معاملہ یہ گیا تھا بی بی کمرے وچ موجود نہ ہی بی بی باس ایویں تھا تے اپنی تیاری وچ مصروف ہے کھا بھی ٹھس ایک نوجوان بیٹھے جا خوبصورت چڑھتی جوانی دا سرے کے چادن لو پھٹتی پئی ہے داڑھی موچ نکلتی پئی ہے بی بی چونک گئی ڈر گئی اب میں کون ہوں فرمایا تو ڈرنا میں ہوں نہیں میں پاک بی بی پاک فرمایا ساری زندگی کہیں غیر میں کو مت نہیں لائے میں مت نہیں لایا تو میری حویلی ہے تو بغیر اجازت ٹکی میں بڑھ آئے آمن والے نے جواب دیتا میں آندا ہی پاک ہوں آپ نے فرمایا پاک تا میں ہوں وہ کہتا ہوں تو تیرے کو لایا آپ نے وہ کیوں آپ نے تو ہی پاک میں ہی پاک آندا ہی پاک ہوں آپ نے فرمایا تیرے مقصد کیا ہے آمن گا اگو آمن والے نے جواب دیتا آپ نے پاک پوتر دے ہونا آپ نے فرمایا پاک پوتر دے ہونا تے کو ہے پتہ کہنی میری شادی کہنی تھی ازدواجی رشتے چ میں منسلک کہنی تھی باشرم سویجا حالی تک کہیں بشر ہاتھ تک کہنی لایا چھوڑا تک کہنی معاملات ازدواجی زندگی دے حالی ادا کہنی تھی تو میرے کو بیٹا پوتر کی میں دے سکتے ہیں آمن والے نے جواب دیتا جو میں قرآن دی آیت پاک کو موضوع بنا ہے اللہ دیت پاک نے فرمایا قال انما انا رسول رب کے لے احبالا کے غلام زکی جاؤ آپ نے فرمایا میں کوئی آپ رب کے جانتے کو پالے میں کو ہوں فرمایا غلام زکی جاؤ پاک پتر بھی میں نہ کہ جی فرمایا کی میں دیسے آپ نے فرمایا میں پھوکا مرے سبحان اللہ میں پھوکا مرے سنا کیجیے فرمایا کیتا فرمایا سینے وچ ایک لمحے وچ پھوکا آیا اے لمحے وچ حمل ظاہر کیا تیجے لمحے وچ بچے دے جمن دی اللہ سبحان اللہ پاک رب دی پاک پر گچر کیتا اللہ کیا پیا کرے نے کرے نے سب کباری تھی تے بچے کو ڈاٹ معاشرے چ برادری چ بسے وچ رشتے دار چ منہ کی میں دکھے سا کیا آپشن ساری زندگی حجرے چ بیٹھی کم داری تھی تے بچے کو جنم دے دیا دیا مت تو قبل حاسا وکن تو ناسی امن سی جاؤ ای نیت دیکھا تو پہلے مر ونیا نیت نہ دیکھا سبحان اللہ سبحان اللہ یہ حدیث ہے پاک ورنہ مری جی چپ کر سبحان اللہ جو دے سکدے ہیں تے بچا نہیں سکدے سبحان اللہ دے سکدے تے حفاظت ہی کر سکدے ہیں اپ نے فرمایا کہ کرو اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا بس تو چپ کر سبحان اللہ مولا ہن ای ظاہر تھی نہ پہ ہن ای گھڑی چکی میں گزر سا ہائے ہن اللہ دا قران سنو اگر میں یہ دیکھا کوئی کمرہ ہے فرمایا کوئی نہیں فرمایا کہیں دی حویلی ہے فرمایا کہیں نہیں فرمایا وہ بھی کتا ہے فرمایا نخلستان ہے کوئی کت کھڑے کوئی کت کھڑے کوئی کت کھڑے آخر میں چلو ایک کھجی دے دھو دے
بی پاک ہے کھجی دے دھوڑے جو گئی یا ہی میں بی پاک اور ہی میں کھجی دے دھوڑے جو گئی سارے دھوڑ کٹھے پی دے دیوار بن دی اللہ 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 قرآن اعلان کرن دے کھجیاں ساویاں تھین دیاں یا پھپھڑ دیاں ہویا پھل لگدا یا پیڑوڑے پاک اپنی اللہ دی پاک برگا چل گی تو اللہ تو تیری قدرت نبار ظاہر پہ چیندر رب تعالیٰ دیا تے پاک فرمار تو کیا چاہنی فرمار احمد صاحب تیری پہی کوئی مدد میری کرانا کون ہو سی فرمار کوئی ڈار نہیں وحسی الہ کے بیچے سے نخلا تو شاکت الہ کے روتا بن جنی جاؤ یہ کھجے دے چھنے کو چھونا چڑے پینڈو ڈاسن کھا حضمت کے حلدیہ کیا کرا فرمار فاکولی وشربی وکرری آئینا مار زمین تے تھڈا پانی دا چھوڑا نکل سی پانی پی جا کھجی کون پیا جم دے تذکرہ کون پیا کرنے جم من دے اللہ کیڑے نبی دا عیسیٰ علیہ السلام عیسیٰ سہیں دا جم من تھی وے بیان اللہ کرے اللہ کھجا عیسیٰ علیہ السلام کیڑی مہینے جم میں کیڑی تاریخ کو جم میں سبحان اللہ دسمبر کا مہینہ پنج تاریخ دسمبر پنڈو لگ دیا گرمی والا مہینہ دسو جٹا والا نا انگریزی میں کٹو جی میں جٹا والا نہیں آخا انگریزی بدلاؤ جون جون جولائی جون جولائی کھجور لگ دی دسمبر جتنی فرما مولوی کا منہ بند کرنا چاہتا مولوی کا منہ بند کرنا چاہتا فرما متن میرے محمد کا ذکر کریں تے ول اٹھی تے شیرینی ونڈن مٹھائیاں ونڈن متن کوئی پینڈ چ ونڈے کوئی لڈو چ ونڈے کوئی بالو شاہ چ ونڈے سر کے چا کر چا کوئی نقطی مٹر چ ونڈے مولوی جی لتاں پھر جاؤں میں مال لتاں نہ بدلے اٹھی تے آنکھ چ کیندی سنت ہے میں خدا عیسیٰ سید جمانے چ عیسیٰ سید ولادت چ میں رب دی ذات پاک نے سکیا ڈھڈا دے وچوں کھجورا پیدا کر کے میں رب دی ذات پاک نے شریری منڈی ہوئی جڑا میرے محمد دے جمن دے منہ میٹھا کروے گا کہ اسی رب دی سنت کو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جب بندہ صادق کو پوچھے نبیوں دا ذکر شروع کئی کیتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پوتر جمے سال بعد کے کٹے سر ہلو این ہلو یا این ہلو سبحان اللہ نہ صرف سر ہلو جو کیونکہ زبان ہلا منی اوکھی ہے سر ہلا منا سبحان اللہ یہ کجا ابتدا کیڑے صحابی دی چلو میں بڑی طرح آدھا چاہاں